حضرت حسن حسین دی ذات عالی، سبحان اللہ۔ علی شیر خدا دے شیر دوویں۔ لخت جگر رسول بتول جائے، ہو عاشق رب دے مرد دلیر دوویں۔ او دوہتروان حبیب خدا دے نی، اچی جد دے وڈ وڈیر دوویں۔ رب پاک آیت قدسی بھیج دتی۔ واہ، واہ۔ ہوئے شرک توں پرے پریر دوویں۔ واہ۔ سبحان اللہ۔ جنہاں کدی سوال نہ رد کیتا، جنہاں کدی سوال نہ رد کیتا، رد کیتا، وکے راہ مولا، ہائے ہائے، کئی ویر دوویں۔ منزل عشق دی جنہاں ثبوت کیتی، ہو مڑے ذرا نہیں قدم پھیر دوویں۔ تیغ عشق دے نال شہید ہوئے، پٹھے ظالماں موذیاں کیر دوویں۔ گنج ظاہری باطنی دولتاں دے۔ ہائے ہائے۔ ہو ہوئے وچ میدان دے ڈھیر دوویں۔ او درجے پاک شہادت دے رب بخشے۔ واہ۔ عالی قدر تے چنگ چنگیر دوویں۔ واہ۔ روز حشر دے امتی عاصیاں دی۔ ہائے، ہائے، ہائے۔ ہو بخشش واسطے ہون اگیر دوویں۔ واہ، واہ۔ جیوندا ہی رہ۔ مہربان تمامیاں مومناں دے، او مددگار نی سنجھ سویر دوویں۔ ہاں۔ حل مشکلاں وارثا کل کردے۔ ہو ہتھوں ہتھ نہ لاوندے دیر دوویں۔ تے کیوں نہ پتھر وی وہہ جائے وانگ پانی۔ جدوں سامنے کربلا دا حال ہووے۔ واہ۔ وطن دور تے ملے نہ گھٹ پانی۔ واہ۔ ہائے ہائے۔ او مونہوں کرنا وی نہ سوال ہووے۔ او کھڑی فوج یزید دی کت گھیرے، بدھے پیر رسول دی آل ہووے۔ اک طرف عباس دے قلم بازو۔ گودی وچ بسمل اصغر بال ہووے۔ اتوں وقت نماز دا آ جاوے۔ جیو اے۔ او بال بچہ وی ہوندا حلال ہووے۔ سر عاشقاں رکھنا وچ سجدے۔ ہاں۔ سر عاشقاں رکھنا وچ سجدے۔ وچ سجدے۔ مہربان رب ذوالجلال ہووے۔ او پرزے ہو جائے زمیں اسمان یکدم۔ پرزے ہو جائے زمیں اسمان یکدم۔ او پاک دامناں ول خیال ہووے۔ قیدی ہو کے شام نوں چلیاں نیں۔ ہائے۔ ہو ننگا جنہاں دا اک نہ وال ہووے۔ او کئی دناں دی بھکھ تے پیاس لے کے۔ اوئے ہوئے۔ اتے نیزے بتول دا لال ہووے۔ او تتی ریت تے تڑفدے ہون سید۔ دھپ غضب دی رت ہنال ہووے۔ توبہ، توبہ۔ او ادھر خیمیاں نوں شمر لائے پائیں، ہتھ حکم یزید چنڈال ہووے۔ زینب آوے بھرا دی لاش اتے۔ ہائے ہائے۔ ہو لمی نیندر پاک جمال ہووے۔ او بے سر ویکھ کلبوت تیرے صابر۔ ہاں۔ دشمن دین نہ غرق پتال ہووے، کسب ویکھ لوے امت اپنی دے۔ ہاں، بالکل۔ ہو کدی اج بابا ساڈے نال ہووے، او کسب ویکھ لوے امت اپنی دے۔ او کدی اج بابا ساڈے نال ہووے۔ صدقے جان بھرا تے بال بچے۔ شالا دین نہ وچ زوال ہووے۔ او دائم عاشقی صبر دی حد مک گئی۔ او دونا سیدا شرف اقبال ہووے۔ ادھر رہیا نہیں کوئی حد بنا۔ مولا میریاں بدکرداریاں دا، اودھر پیا دریا ٹھاٹھاں ماردا اے۔ واہ۔ تیریاں رحمتاں بے شماریاں دا۔ واہ۔ او لاکی بذات صدور تیتھوں، ہاں۔ او توں ہے خالق پیدائشاں ساریاں دا۔ صدقہ نبی محمد دا کج پردے۔ ہائے ہائے۔ واہ۔ او جنہوں سجدا ای تاج سرداریاں دا۔ جنہوں سد پردے پردے عرش اتے، واہ۔ پردہ چکے ای رمزاں ساریاں دا۔ ورفعنا لک ذکرک وچ شان جس دی، ہاں۔ جلوہ ریز مہتاب سرداریاں دا۔ او جوگی عرب دا، جوگی عرب دا خلق عظیم والا، او دارو بخشدا کل بیماریاں دا۔ واہ۔ وارث خاکیاں آبیاں وادیاں دا۔ تے پکا ٹاسنا نوریاں ناریاں دا۔ واہ۔ او صدقہ سخیاں شہیداں مجاہداں دا، صدقہ سخیاں شہیداں مجاہداں دا۔ مجاہداں دا۔ او کریں دور آزار آزاریاں دا۔ او صدقہ کرب و بلا دے صابراں دا۔ صدقہ صغریٰ دیاں بے قراریاں دا۔ تے پردے مجھ مسکین دے رکھ مولا۔ اللہ۔ او پردے مجھ مسکین دے رکھ مولا، ہاں۔ صدقہ زینب دیاں پردہ داریاں دا، صدقہ اکھیاں خون برساندیاں دا، صدقہ سکا عابد بیمار دیاں زاریاں دا، صدقہ پیر شبیر دے صدقیاں دا، قاسم اکبر دیاں جاں نثاریاں دا، او دائم قائم قیوم قدیم راکھا۔ واہ۔ او نازک نرم نوخیز کیا۔